قرآن تیری عظمت. آج جوان اسلام آباد تو ٹردے جمعہ پڑھن تے آندہ قرآن زیادہ پڑھے آجے. اللہ قرآن نال محبت نصیب فرما دے. وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. مینوں پتہ لگا یہ دیکھ بیٹے دا نام ابراہیم ہے, ایک بیٹے دا نام موسیٰ ہے. میں کیا اور بھی پتر ہے؟ آندھی ہے یا خذل کتاب بقوہ. مینوں پتہ لگ گیا تین دے بیٹے نے, ایک دا نام ابراہیم ہے, ایک دا نام موسیٰ ہے, ایک دا نام یحییٰ. اللہ اللہ حق اللہ. میں آکھیا نی بی بی کچھ کھانئی. آندھی ہے انی نظرت للرحمن صوما. میں اللہ دے واسطے روزہ رکھیا ہوئے ہے. عبداللہ بن مبارک فرماندے نے نی بی بی مریم رمضان دا مہینہ بھی نہیں تے سفر دی حالت دے وچ تے رمضان دے روزیاں دی بھی معافی مل جاندی ہے تے پھر روزہ کیوں رکھے آئی. اے بی بی مریم پھر قرآن پڑھ دی ہے. آندھی ہے وَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَهُ. وے ویرا عبداللہ جیڑی بھی نیکی کرو اللہ تواڈیاں نیکیاں نو ضائع نہیں کر دے. میں بڑا حیران تے پریشان ہو رہا تے میں اس عورت دے انداز دیکھ رہا کہ ہے بھی سفر دے وچ. میں پوچھنا نی بی بی ہے بھی سفر تے پردیس تے انج بھی گواچی ہوئی ہیں تے سحریاں افطاریاں کیویں کرنی ہے, نفلی روزے جو رکھ رہی ہیں. تے بی بی پھر قرآن پڑھ دی ہے ہوا یطعمنی ہوا یسقین. میرا اللہ منو کھلاندے نے, میرے اللہ منو پلاندے نے. اینیاں گلاں باتاں